فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ. قرآن مجید گواہی دے رہے ہیں. اور امام حسن نے کسے سوال کیتا. کئی لوگ شرارتی بھی ہوندے نا, کئی نالے رسول برداشت نہیں ہوندے. ایک شخص نے سوال کیتا امام حسن تے, اے حسن تسی بیٹے تے علی دے ہو پر اخواندے ابن رسول ہو. بڑی عجیب گل ہے, تہاڈی گل دی سمجھ نہیں آئی کہ بیٹے علی دے تے اخواندے ابن رسول ہو. آپ فرمایا مینوں لگدا ہے سنگیا تو قرآن نہیں پڑھیا. آندہ حضور پڑھے ہے. آپ فرمایا پھر یہ آیت نہیں پڑھی فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ. آپ فرمایا کہ تو یہ قرآن دی آیت پڑھی ہوندی تے میرے تے سوال نہ کردا. ہن ذرا غور کر. آپ نے فرمایا, آپ فرمایا جدو نبی علیہ الصلوۃ والسلام مبالغے واسطے تشریف لے گئے, اللہ فرمایا اے محبوبہ انہاں ناخ دے پتر تسی بھی لے آؤ, پتر میں محمد بھی لے آؤں. تے جدو پتر لے جان دی واری آئی, امام حسن مجتبی جواب دے رہے ہیں. آپ فرمایا جدو نبی علیہ الصلوۃ والسلام نو پتر لے جان دی واری آئی, آپ فرمایا ذرا غور تے کر, ایک میں حسن یا میرا ویر حسین